خود غرضاں، اپنیاں غرضاں کڈھ کے کاٹھیاں۔ راہ انج دلدار نوں سٹ نہیں۔ رکھ ذہن اچ لاج بھائی والیاں دی، پر چن غمخوار نوں سٹ نہیں۔ اور انجے کہیں دیاں من کے زندگی وی، ملک صاحب، کلھا ہن لاچار نوں سٹ نہیں۔ تیتھوں نکھڑ کے محسن مر ویسی، من منت بیمار نوں سٹ نہیں۔ تیتھوں نکھڑ کے محسن مر ویسی، من منت بیمار نوں سٹ نہیں۔ اور بھلا لدھا کجھ نہیں لالچی سنگتاں چوں، جداں ویکھیا آپ نجھا کے۔ اور میرے لئی توجہ کریں۔ لدھا کجھ نہیں لالچی سنگتاں چوں، جداں ویکھیا آپ نجھا کے۔ میری تک پریشانی ہسدے رہے، غیر اپنے کول بہا کے۔ بھلا جیہڑے مان ہن کملے محسن دے، انہاں لٹیا اے انت وسا کے۔ شامی روندا ہٹنا خوشیاں نوں، ہتھیں اپنے نت دفنا کے۔ کہ احساس انسان دے مر گئے ہن، چٹے دینہہ نوں دسدی رات اے۔ ساڈے سر تے آن کے بہہ گئی اے، دکھاں درداں دی آفات اے۔ اور شاید وائس او وی محسن ویر اساڈے ہن، جیہڑے ہو گئے سولاں وات اے۔ میرے جذبے کوکاں مار کے رو پئے، کشمیر دے ویکھ حالات اے۔ میرے جذبے کوکاں مار کے رو پئے، کشمیر دے ویکھ حالات اے۔ اور بھلا بھکھے مر گئے بال غریباں دے، بس فقط اناج دی خاطر۔ نس اے مال وکاؤ پر وک گئے آں اسی کہیں دے راج دی خاطر۔ ہن کوئی وی نہ بھاویں بولے، ہن چپ دے جندرے ہوٹھاں تے۔ ویری سجن سماج دی خاطر، بدبخت دے سر اچ چٹے آ گئے، میرا محسن داج دی۔ اور بھلا انہیں ہک ہور کڑوا جیہا شعر سن لویا ہے کہ کم عقل سوداگرا سیاݨا بݨ، سارے سودے ہی، بیٹا میرے لئی ویکھو نا، سارے سودے ہی کھوٹے نہ کر، اے وطن دی آن دا مسئلہ ای، ایڈے فیصلے چھوٹے نہ کر۔ اور مثال تے توجہ کرنی ہے، گت حرص دا تیر کمان دے وچ۔ بسم اللہ بھائی اختر معذور صاحب، جی آیاں نوں۔ گت حرص دا تیر کمان دے وچ، میرے لئی ویکھنا ہے مہماناں، انشاءاللہ آؤندیاں جاندیاں راہنا جی۔ گت حرص دا تیر کمان دے وچ، پکھو سانجھ دے چوٹے نہ کر، پنجاب ای محسن دیس دا دل، اس دل دے ٹوٹے۔